میرے عربی ماہیدہ کتب ابدال تے کوئی ولی بنیا اس کتب ابدال تے کوئی ولی بنیا ملیا جنانوں پیار مدینے والے دا ملیا جنانوں پیار مدینے والے دا سانی اور نہیں کوئی جہان اندر او داسانی اور نہیں کوئی جہان اندر قرآنی کردار مدینے والے دا قرآنی کردار مدینے والے دا
بے تقسیم